3 فرقے ہو گئے تے چوتھا بعد وچ دساں گا تمہارا اے تیناں دا بیڑا غرق اے جڑے 3 دسے نا کہ ایک دے دلاں وچ محبت تے او کہندے نا ساڈے دل وچ محبت ہے دعویٰ کردے یہ میں نہیں کہہ رہا کہ محبت ہے دعویٰ اگر سچی محبت ہوندی آل رسول دی وہ کدی اصحاب رسول دی گستاخی کر ہی نہیں سکتے اور جنہاں دے دلاں وچ اصحاب رسول دی سچی محبت ہوندی صرف دعویٰ نہیں ہوندی تے وہ آل رسول دی گستاخی تے انہاں دا بھی بیڑا غرق انہاں دا بھی بیڑا غرق انہاں دا بھی انہاں تیناں دا بیڑا غرق سمجھو جی جنہاں دا یہ عقیدہ ہے وہ آپ نام تو انہوں پتا ہے جنہاں دا یہ عقیدہ ہے انہاں دا نام میں تو انہوں دس رہا بھی جنہاں دا یہ عقیدہ ہے انہاں دا بیڑا غرق امام فخر الدین رازی نے تفسیر کبیر 27ویں پارے میں قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا دی آیت دی تفسیر کرتے ہیں کیا ہے فرماتے نے جس بندے نے سمندر دا سفر کرنا ہوئے تے سمندر وچ طوفان ہوئے تموج ہوئے لہراں اٹھ رہی ہون وہ 2 چیزاں دا محتاج ہے دوویں ہون گیاں تے پار لگے گا نہیں تو غرق ہو جائے نمبر 1 اونچائی دی ہے کشتی